اللہ پاک فرماندے نے وَوَارِثَ سُلَيْمَانُ داود وقال یا ایھا الناس علمنا منطق الطیر وأوتینا من كل شیء ان ھذا لہو الفضل المبین۔ نبی سلیمان نے دعاواں کی دیاں، اللہ اکبر کبیرہ، تے اللہ پاک نے نبی سلیمان علیہ السلام نو پھر جڑیاں نبوتاں عطا کیتیاں، فرمایا پرندیاں دیاں بولیاں اللہ نے سانو سکھا دیتیاں، وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ، کائنات دی ہر چیز نو تابع بنا دیتا ہے۔ آپ پرندیاں دیاں بولیاں سمجھ دے سن، آپ دے تابع ہوا نو کدا کر دیتا۔ نبی سلیمان علیہ السلام تخت تے بیندے سن، ہوا اٹھا لیندی سی، جڑا مہینیاں دا سفر ہے وہ چند منٹاں دے اندر نبی سلیمان طے کر لیندے سن۔ تے اے ویکھو نا، اسی عمارت بنانے ہیں نا، اٹاں دے اندر سیمنٹ لانے ہیں، گارا لانے ہیں، تے نبی سلیمان جدوں بھی عمارت بناندے سن تانبا پنگلا کے او سیمنٹ دی جگہ تے لاندے سن۔ اللہ پاک نے تانبے دے چشمے بھی نبی سلیمان دے تابع بنا دیتے۔ نبی سلیمان علیہ السلام تانبا پگلا کے یہ لگایا کردے سن گارے دی جگہ تے، سیمنٹ دی جگہ تے۔ اللہ اکبر کبیرہ، حضرت نبی سلیمان علیہ السلام نو ہوا نے اٹھایا ہے، ہوا جڑی اٹھا کے شام دے وچوں کتھے لے کے جاندی ہے، ذرا غور کیجئے، مدینے دے اندر پہنچ دے نے، مدینے تو مکے آؤں دے نے، تے مکے آن کے نا نبی سلیمان نے لشکر نال، جنہ دے لشکر بھی نال نے، انساناں دے لشکر بھی نال نے، پرندے سارے نال نے، اللہ پاک نے سارے لشکر نبی سلیمان دے تابع بنا دیتے۔ جدوں مکے آؤندے نے تے مکے تو باہر ہی ڈیرا لا لیا ہے۔ اللہ اکبر، حرم دے اندر نہیں آؤندے، بیت اللہ دے اندر نہیں، بلکہ اتھوں ہی پراں یمن نو نکل جاندے نے۔ تے بیت اللہ نے اللہ پاک دے اگے شکایت کی تھی، بیت اللہ کہندا اللہ تیرا نبی سلیمان آیا ہے تے میرے تو پراں ہی لنگ گیا ہے، میرے اندر داخل نہیں ہویا۔ اللہ پاک فرماندے نے بیت اللہ تو پریشان کیوں ہونا ہے، میں قیامت تک تینوں اینا بھر دیاں گا، تیرا مطاف جیڑا کدی بھی خالی نہیں ہوئے گا۔ اللہ سانو سارے نو بیت اللہ دی حاضری نصیب فرما۔ جانتے دل کردہ نا، بولو انشاءاللہ۔ بیت اللہ نو قیامت دے قریب ایک حبشی جیڑا او انو شہید کر دوے گا۔ بیت اللہ نو قیامت دے بالکل قریب نبی علیہ السلام فرماندے نے، پھر اس تو بعد قیامت قائم ہو جائے گی، ایک حبشی آئے گا بیت اللہ نو شہید کر دوے گا۔ یہ بیت اللہ نے شکایتاں کیتیاں نے اللہ دے سامنے، تے بابا جی شمشام کہندے نے اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ۔ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منڈرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ، جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردہ۔ بیت اللہ جی جانا بھی سواب ہے تے اتھو آنا بھی تے رہنا بھی، بولو بولو
سواب ہے اتنے کلے پڑھیے لاکھ تے جماعت نہ پڑھیے 27 لاکھ تے رمضان چ جائیے 70 لاکھ. سبحان اللہ سبحان. بیت اللہ نے شکایتاں کیتیاں، اللہ پاک نے بیت اللہ نو اللہ اکبر بات کہہ دیتی، بیت اللہ قیامت تک تینو بھر دیواں گا، تیرے اندر بے رونقی نہیں آن دیاں گا، تیرا جڑا حرم ہے، حرم تیرا جڑا حدود ہے، یہ لوکاں تو خالی نہیں ہوئے گی، میں کائنات دے کونے کونے چوں بندے تیرے اندر بھیج دواں گا. اللہ اکبر کبیرہ، اللہ اکبر. ذرا غور کیجئے نا، ایک حبشی آئے گا جڑا بیت اللہ نو ٹھا دے گا، تے بابا جی فرماندے نے نا آندے نے کعبہ ٹھا ویران کرے سن تے حج موقوف ہو جاوے. کعبہ ٹھا ویران کرے سن تے حج موقوف ہو جاوے. ورقات زبانہ اتوں اٹھ قرآن صداوے. قرب قریب، قرب قیامت دے قریب ورقیاں چو قرآن اٹھ جائے گا، زبانہ تے قرآن رہ جائے گا. اے دیتے عمل کرن والے کائنات چ بہت تھوڑے لوگ رہ جان گے. ہن ویکھو نا ایتھے ہی ہے نا حلقتی ہے نا قرآن پڑھنے بھی ہیں. قرآن نے نہیں کہا کہ سودی کاروبار نہ کرو، کر دے نہیں بولو. قرآن نے کیا چوری نہ کرو، قرآن نے کیا بدکاری نہ کرو، قرآن نے کیا والدین دی نافرمانی نہ کرو. کنے لوگ نے جڑے قرآن دے تابعدار نے. قرب قیامت قرآن ورقیاں دے اتے اٹھ جائے گا، یعنی خالی ورقے رہ جان گے. اے جڑی الفاظ نے نا قرآن تے اللہ انہاں نو تو اٹھا لوے گا تے بیت اللہ نو ایک حبشی آن کے ٹھا دے گا. پھر سمجھیا جے قیامت بالکل قریب آ گئی، اور قیامت کے قریب حج بھی موقوف ہو جائے، یعنی بیت اللہ دا حج بند ہو جائے. لیکن قیامت کے قریب حج اکا ہی ملتوی کر دیتا جائے گا. قیامت قریب ہو. نبی علیہ السلام فرماندے نے اللہ اکبر کبیرہ. نبی سلیمان علیہ السلام بارش منگن واسطے نکل دینے پہ. قرآن دی اس تو اگلی آیت ہے، فرمایا حتی اذا اتوا الی وادی النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. ویکھو نا قرآن کے اندر اللہ نے سورت کا نام ہی رکھ چھڑیا ہے سورہ نمل. محدثین نے لکھیا ہے کیڑی دے نام دی سورت ہی اللہ نے قرآن چ اتار دیتی. کیڑی نے کوئی کم کر کے بخایا نا. پہلی گل یہ کہ کیڑی نے اللہ دی ذات نہ شرک نہیں کیتا. تے دوجی گل یہ کہ کیڑی جیڑی ہے نا اپنیاں کیڑیاں دی کنی خیر خواہ ہے، ہم درد کنی. ہوں ویکھو نا مسلمان نو مار رہے ہیں، مسلمان نو قتل کر رہے ہیں، بلکہ مسلمان تے دور دی گل ہے سکا بھائی سکے بھائی نو مار رہے ہیں چند گٹھ زمین دی وجہ تو. کیڑیاں دی ایک کیڑی ہوندی ہے نا، ہر مخلوق دی اللہ نے ایک سردار بنائی ہے. جس طرح شہد دیاں مکھیاں نے نا، یہ بھی اللہ نے انہاں مکھیاں دی بھی ایک سردار مکھی بنائی، جیڑی او دے تو ہٹ کے مکھی جائے نا، او دے حکم تو آرڈر تو ہٹ کے تھوڑا جا جائے تے ساریاں مکھیاں مل کے اس مکھی نو مار دیندیاں نے پہ تو ایدی نافرمانی کیوں کی تھی. اللہ دی مخلوقات ویکھو کتنی اپنے ایک وڈے دے پیچھے لگی ہے. تے ساڈا وڈا تے اللہ نے آمینہ دے لال نو بنایا سی، او دی گل مندے ہی نہیں، بول دے نہیں. اگر مندے ہوئی ہے تے اسی داڑھی منائیے، بول دے نہیں ہوئی. داڑھی کٹوائیے، داڑھی نو منا کے ہی گلیاں نہیں بہائی. پوری کائنات دی انسانیت دا سب تو بڑا
رہبر اور رہنما کون ہے؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس طرح اللہ نے نبی سلیمان علیہ السلام نے ویکھیا ایک عربی دی کتاب حیات الحیوان، علامہ دمیری لکھ دینے نبی سلیمان نے کیڑی نو ویکھیا تے نبی سلیمان کیڑی نو آندے نے نی کیڑی ہے دس تے صحیح تیرا سالانہ بجٹ کنا ہوئے؟ کیڑی آندی ہے نبی سلیمان جی میرا سالانہ بجٹ ایک ہی دانا ہے۔ نبی سلیمان نے کیڑی نو تے ایک دانے نو بوتل جو بند کر دیتا، سال بعد ویکھیا ہے کیڑی نے دانا ادھا کھادا ہے تے ادھا بچیا پیا ہے۔ نبی سلیمان آندے نے کیڑی ہے تو تے آنی سا ایک دانا میرا سال دا بجٹ ہے۔ فرمایا سلیمان جی اگر بوتل تو باہر ہوندی تے ایک دانا سی تے ہن بوتل دے اندر سانا باہر تے پتہ نہیں تہاں کدوں کڈنا سی تے میں کیا تھوڑا تھوڑا کر کے ہی کھاواں۔ نبی سلیمان دا پتہ کو نہیں مینوں اے دے وچوں کڈے کہ نہ کڈے، باہر جدوں ہنیاں میرا بھروسہ اللہ تے ہوندا ہے تے میں سال دا ایک دانا کھانی ہاں، مینوں پتہ ہے میں دانا کھا لیا میرے مالک نے اگوں بھی دے دینا ہے۔ ویکھ لو کیڑیاں بھی کنیاں سیاڑیاں۔ نبی سلیمان علیہ السلام فرماندے نے کیڑی کہن لگی ہن نبی سلیمان نکلے نے تے وادی چیونٹی دے اندر نمل چ پہنچ دے نے تے ایک کیڑی نے نا اپنیاں ٹنگاں تاں کیتیاں نے، صحیح بخاری چاہندا ہے نے ہاتھ بھی چکے نے، ایک چاہندا ہے کہ نے ٹنگاں تاں کیتیاں نے اپنیاں لتاں۔ نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے ویندی ہے اپنیاں کیڑیاں نو آندی ہے نی کیڑیو ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون، اپنیاں بلاں تے ڈڈاں چ داخل ہو جاؤ، نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے، تساں پیراں تھلے مسلیا جانا ہے۔ نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ لگنا ہی نہیں۔ ہن کیڑی دا بھی عقیدہ ہے نا کہ نبی سلیمان نو علم غیب نہیں، وہ بول دے نہیں۔ نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ نہیں لگنا، تساں پیراں تھلے مسلیا جانا ہے۔ تے ہن لتاں تاں کر کے کی آندی ہے اللہ جنی عقل اللہ اس کیڑی نو دتی ہے اج دے مشرک کیڑے نو ہی دے دے۔ او اونچی آمین کہہ دیو کی ہویا جی؟ کی آندی ہے اللہم انا خلق من خلقک، اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں، لیسا بنا ان سکیا کا، عرشاں والیا اے نبی سلیمان تے اے دا پورا لشکر تے فوج اللہ تیرے کولو بارش منگن واسطے نکلے نے، اللہ می پا دے۔ یہ نہیں کیا میری سندا نہیں سلیمان دی موڑدا نہیں، میری سلیمان اگے تے سلیمان دی، بولو تے صحیح یار، ایویں آندے نے نا اللہ میری سندا نہیں بابے دی موڑدا نہیں، تے پتہ کی آندا ہے فلانے بابے دے واسطے نہ اللہ دیندا ہے، فلان نبی دے واسطے نہ اللہ دیندا ہے۔ مشرک دی مت کڈی ماری ہے، جدو قبر کو مانگدا ہے ڈائریکٹ مانگدا ہے تے قبر والا ڈائریکٹ سنتا ہے تے جڑا عرش تے رب ہے وہ انڈائریکٹ سنتا ہے، او دے وچ کوئی واسطے دے وسیلے دی لوڑ ہے، کوئی کسے نبی دا کوئی کسے ولی دا واسطہ پا رہا ہے، کوئی کسے نبی دا نبی دے صدقے فلاں پیر دے صدقے عبد القادر جیلانی دے صدقے، اور میں کہنا کیڑی نے کدا وسیلہ پایا ہے؟ اگر کیڑی دی سن سکتا ہے میری تیری کیوں نہیں سن سکتا؟ بولو کیڑی دی سنی ہے کہ نہیں؟ بولو تے صحیح یار کی ہویا ہے؟ ہاں کیڑی نے دعا کی تھی تے کدے کولو منگیا، اجے نہیں بولے کدے کولو منگیا، اللہ کولو مخلوق کولو نہیں منگیا، اللہ کولو منگ ہور منگ ہور منگ
ہور تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ منگ۔ پوری کائنات دے انسان کمزور نے، شاہ زور ایکو ہی اللہ۔ شاہ زور کون ہے؟ بولو بولو، اللہ کل ہے، شاہ زور اللہ کل ہے، پوری کائنات اللہ کولو ہور منگ، ہور منگ، ہور تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ منگ۔ منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے۔ منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے۔ 2 3 5 کسے 4 تو نہ منگ، اللہ کولو ہور منگ، ہور تو نہ منگ۔ آئیے ذرا غور کیجئے، او دے کولو منگو جڑا دیندہ تھکدا نہیں۔ اللہ نے پوری کائنات دی مخلوق میرے کولو منگنا شروع ہو جائے، میں ہر مخلوق نو دی تباہ دے مطابق دیاں۔ دنیا دے لوگو میرے خزانے چے اتنی کمی بھی نہیں آؤندی، جس طرح سوئی سمندر چو ڈوب کے کڈ لئی جائے تے سوئی نہ کنہ کو پانی لگدا ہے۔ فرمایا میں ایڈا وڈا بادشاہ تے شہنشاہ ہاں، میں ایڈا وڈا حکمران۔ آئیے ذرا غور کیجئے، منگنا تے اللہ کولو منگیا کر، مخلوق کولو نہ منگ، خالق کولو منگ، اوے عابد کولو نہ منگ، معبود کولو منگ، ساجد کولو نہ منگ، مسجود کولو منگ، فانی کولو نہ منگ، جڑا موجود ہے او دے کولو منگ۔ ساڈے نا پسرور دے اندر نا 2008 دی گل ہے، اوتھے بلے شاہ دی منڈی سی تے اوتھے نا پانی بڑھ گیا، گلو شاہ دی منڈی سی۔ وہ ہڑ آیا نا تو سیلاب آیا بڑا بڑا، وہ نالا ڈیگ پرا پیندا، وہ ایسا پانی چڑھیا وہ گلو شاہ دی منڈی جی بھی بڑھ گیا۔ وہ جڑے وہ مریدین مجاور سارے پریشان ہو گئے، منڈی رڑ گئی، لوکاں دیاں جلیبیاں رڑ گئیاں، ڈنگر رڑ گئے۔ تو بابا کو بیٹھا سی، انہیں بڑا نقشہ کھینچا، انہیں کیا گلو شاہ تو نہ مراداں منگی نی، او دی اپنی رڑ گئی منڈی نی، پانی وڑ گیا وچ چکھنڈی نی، انہیں دتیاں دکاناں تار نی، ایک دن مر جانا۔ اللہ باج نہ غیر پکار، اوتھے نہیں ایتھے نہیں رہنا۔ تے گل بڑی پیاری کی تھی، آندے نے جدوں ہڑ دیاں کانگاں چڑیاں نی، لڈو پیڑے جلیبیاں تریاں نی۔ لڈو ادھر بابا کر، جلیبیاں ادھر بابا کر۔ جدوں ہڑ دیاں کانگاں چڑیاں نی، لڈو پیڑے جلیبیاں تریاں نی، پر بابے ہورا نہ اٹھ کے پھڑیاں نی، ڈنگر روڑ گے سی کئی ہزار، ایتھے نہیں رہنا۔ تے گل بڑی آندے نے، تو او دے تے رکھ تسلا نی، جے دیوے تے دیندائی اللہ نی، او دا کدی بھی نہ چھڑی پلا نی، ہو جائی گا بیڑا پار، ایتھے نہیں رہنا۔ کیڑیاں دیے اللہ، میں تیری مخلوق وچوں مخلوق ہاں۔ نبی سلیمان دے کان چ آواز پئی کیڑی دی، ہوا نے کیڑی دی آواز نو نبی سلیمان دے کان چ داخل کر دیتا ہے۔ قرآن کی کہندا ہے فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ نبی سلیمان کیڑی دی گل نو سن کے مسکرا پے، ہس پے۔ نبی سلیمان ہس پے تے بدل آسمان تو وس پے۔ نبی سلیمان تے او دے ساتھی نس پے۔ اللہ اکبر کبیرہ، نال کی آندے نے اللہ میں تیرا شکر کیویں ادا کراں، جیڑی تو نعمت میرے باپ داؤد تے کیتی سی اللہ میرے تے کیتی ہے، اللہ میں دا شکریہ ادا تینوں کیویں ادا کراں۔ لیکن میں نبی سلیمان کہہ رہا اللہ مینوں اپنی رحمت دے اندر داخل کر لے، اپنے نیک بندیاں دے اندر داخل کر لے۔ نبی سلیمان نے کدے کولوں منگیا ہے؟
کیڑی نے کدے کولوں منگیا اٹھ ویخ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نیوں کی تھی سلیمان اگے کہو لا الہ اچھی پڑھ لو لا الہ الا اللہ او بجے پیاس نہ شبنم چویا تھی ہیرے لال نہیں لب دے ٹویا تھی بابا پوتنیوں منگی دے مویا تھی بول دے نہیں ہاں جڑے مرے نے دے دے نے تو ایویں ہے نا للہ ککڑ تے دے دے ایک ککڑا تو پتر مل دے پولٹری فارم والے ہی سارے لے جائے جی نہ بابیاں دے ہاتھ وس پتر دیا بابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دے صحیح گل جی ساڈے قاری یعقوب صاحب فیصلہ آبادی نے انہوں نے 27 بال نے ہاں ہوں 28 ہو گئی میں 25 اللہ ہم نے ایک دن جلسے تے ملے قاری صاحب کہنے لگا اپنی روایت ٹھیک کرو 27 نے بولو جی بابیاں دے ہاتھ وس سنے جی ساڈے ہاتھ وس ہوتے تو ہم بھی کسی گھر نہیں کڑی جمن دے نہ بال جمن دے بول اللہ نے نظام کدے اپنے کول رکھیا اس طرح ہی ہے نا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما ایک قبرستان چ جڑے پے نے جنہاں نو غسل آپ دتا ہی جنہاں نو نوایا آپ ہی کفنایا آپ ہی چک کے قبرستان چ خود پہنچایا ہی قبر دے اندر آپ لایا ہی مڑا موئی مٹی آپ پا دیتی آ جدے سارے کام تو خود کردا رہے ہیں ہن ظالماں سب کچھ کر کے آنا ہن بابے علی سارا کچھ کر دے نے کیسی مشرک دی مت ماری پھر بابا ایتھے ہی نہیں رہندا بلکہ جمعرات نو تھیرا بھی ماردا بول دے آوندا ہے وہ ایک میاں صاحب سننا ساڈے مولانا حبیب الرحمان یزدانی اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نال وہ کہن لگے کہ میاں گیا تے جا کے دروازہ کھڑکان کے آندا منڈیا تیرا باپ نو رات خواب چ ملیا اے ابا جی کی آندے سن اے گھر جائیں تے ایک سوٹ جوڑا کپڑیاں دا تے نال جُتی تے نال انہیں پیسے بھی لے کے تو انہیں کہا میاں جی مینوں بھی ایک رات بابا نا میرا ابا جڑا ننگدا سنا دے گیا سی اے انہیں سنا کی دیتا سی اے میاں ری کپڑیاں دا جوڑا لین آئے جُتی لین آئے اور کو چیلا تے لا کے لتر میاں دے سر چ ایک ماری آندا تیرا پیو بڑا کنجر سی منوں کچھ کہہ گیا تینوں کچھ کہہ گیا اللہ توحید دی سمجھ عطا کرے اچھی کہہ دیو آمین پھر کہہ دیو اللہ اکبر کبیرہ توتا بیٹھا بولے بیری تے نیمائی کانو جانیے ٹیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ الا اللہ اچھے تور جیا کوئی ٹیلا نہیں سونے چن جیا رنگ رنگیلا نہیں او بابا رب جیا کوئی وسیلہ نہیں کہو لا الہ اللہ اکبر کبیرہ گل بڑی پیاری آندے نے حال شور زمین وچ جونا کیوں دانے پون کے زمین وچ بونا کیوں او تھن چھڈ کے تے پوچھل چونا کیوں کہو لا الہ الا اللہ موتی لب دے نہیں بیابان وچوں مچھی لب دی نہیں ریگستان وچوں تے بابا پوت لب دے نیوں قبرس تان وچوں کہو لا الہ الا اللہ